تو یا اگر حاکم وقت ہے تو وہ قید دے اندر ڈال دے گا، انہوں جناب قیدی بنا لوے گا، کوئی نہ کوئی طریقہ کوئی نہ کوئی حربہ وہ پھر استعمال کرے گا، کیونکہ ان دے کول جواز کوئی نہیں، جواب کو نہیں انہاں گلاں دا جنہاں گلاں دا جواب ہونا چاہیے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے جدوں نمرود دے دربار دے اندر ساریاں چیزاں نو رد کیتا، نمرود نے آکھیا بھی میں خدا، آپ نے فرمایا میرا خدا او خدا جڑا زندگی تے موت دیندا ہے۔ قال انا احیی و امیت، انہیں آکھیا جی یہ کام تے میں بھی کر سکنا، ایک گناہگار نو چھڑ سزا دے دیتی تے جناب گناہگار نو معافی دے دیتی تے بے گناہ نو قتل کر دیتا۔ آپ نے فرمایا تیری دلیل دا کوئی منہ سیر نہیں ہے گا، بغیر بے فضول جی دلیل ہے تیری۔ آپ نے فرمایا قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق، میرا رب وہ رب ہے جڑا سورج نو مشرق تو کٹ دے تے مغرب چ غروب کر دے۔ اگر تو خدا ہے میں نہیں مندا، تو کہنا ہے میں خدا، آپ نے فرمایا بھی سورج نو کٹ کے وخا مغرب دے اندروں۔ جدو اے دلیل دیتی پھر وہ لاجواب ہو گیا، کیونکہ دلیل دا جواب بھی کوئی نہیں سی۔ ہن جدو سارے اندے چیلے چمچے جڑے اندے پیروکار سن جڑے پہلے بڑیاں تاڑیاں مار رہے سن، ہن خاموش ہو گئے، چپ ہو گئے، جواز ہی کوئی نہیں۔ انہاں کہ ہن کریے کی؟ قالو حرکوہ، پھر وہ سارے بولے انہاں نو جلا دیو۔ وانصروا آلہتکم، اپنے خداواں دی مدد کرو، انہاں نو جلا دیو، اپنے خداواں دی مدد کرو۔ ان کنتم فاعلین، اگر تسی کوئی چنگا کام کرنا ہی ہے نا، نمرود کہن لگیا اگر کوئی بھلے دا کام کرنا جے، اگر کوئی چنگا کام کرنا جے، اگر کوئی انہاں دے طریقے طور دے مطابق انہیں آکھیا بھی کوئی نیکی کمانی جے نا، تو پھر اپنے خداواں دی مدد کرو۔ خدا تے او ہوندا ہے کہ جڑا مدد کردا ہے۔ ایک ہی ہویا بھی انہاں آکھیا جی وانصروا آلہتکم، اپنے خداواں دی مدد کرو۔ اللہ دے قرآن نے ہر چیز دا وضاحت دے نال جواب ارشاد فرمایا۔ پڑھیے پھر اللہ دا قرآن، اور اونچی آواز نال بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ قالو حرکوہ، او بولے انہاں نو جلا دیو، انہاں نو ساڑ دیو، انہاں نو جلا دیو۔ وانصروا آلہتکم، اگر تسی اپنے خداواں دی مدد کرنا چاہتے جے، اگر تسی اپنے معبوداں نو بچانا چاہتے نے، اپنی خداواں دی مدد کرو۔ وانصروا آلہتکم، اپنے خداواں دی مدد کرو، اپنے خداواں نو بچاو۔ پیارے دوستو ایک گل دا قرآن نے نکھیڑا کر دیتا۔ کافر ایک دوجے نو کہن لگے اپنی خداواں دی مدد کرو، اپنے معبوداں دی مدد کرو، اپنے خداواں دی مدد کرو، اپنے معبوداں نو بچا لو، انہاں نو جلا دیو تے اپنے خداواں دی مدد کرو۔ میں آکھیا واہ اللہ دے کلامات تے گل نو نکھیڑ کے صاف واضح الفاظ دی اندر بیان کر دیتا۔ پتہ چلیا جیڑا کافر ہی ہوندا ہے وہ اپنے خداواں دی مدد کردا ہے، جیڑا کافر ہی ہوندا ہے اپنے معبوداں دی مدد کردا ہے، جیڑا مومن تے ایمان والا ہوندا ہے معبود اون دی مدد کردا ہے، معبود دی مدد کردا ہے۔ کیویں اللہ نے قرآن دے اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين
فبحمد ربك واستغفر إنه كان توابا۔ اگے اللہ دا قرآن فرما رہا ہے نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ میں کہنا اندہ ترجمہ کوئی بندائیں اٹھ بعد کمرے کیا ڈرتا ہے، اٹھ بعد کمرے کیا ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ کافر ہوئے تھے وہ آندہ ہے اپنے خداواں دی مدد کرو، پر مومن وہ ہوندا ہے کہ جن دی خدا مدد کردا ہے۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ نَصْرٌ مِّنَ اللَّهِ وَفَتْحٌ قَرِيبٌ إِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ ایک قرآن نے دسے آئے تو پیارے دوستو آیات دا جڑا ساریاں تو اڈے سامنے میں رکھیاں نا، اس تو پتہ چلیا کہ سچا رب او یہ جڑے اپنے بندیاں دی مدد کردا ہے، سچا خدا او یہ جدوں ان ساریاں ہوندیاں جناب تدبیراں ناکام ہو گئیاں نا، انہاں آکھیا بھی ہن کی کریے، انہاں آکھیا جی قید کر لو، جلاؤ انہاں نو۔ اور حضرت ابراہیم علیہ السلام نو جلاون دے واسطے اگ دے انتظام دے واسطے اعلان کیتا گیا بھی لکڑیاں اکٹھیاں کرو۔ کتاباں دے اندر لکھیا ہے کہ جس جگہ دا انتخاب کیتا گیا نا، کتاباں دے اندر موجود ہے کہ 45 فٹ جیڑی سی نا اس دیوار دی اونچائی رکھی گئی۔ کسے کتاباں دے اندر 3 قول نے 45 فٹ 60 فٹ اور 90 فٹ، انہاں وچوں تیناں وچوں یہ تینے قول معتبر کتاباں دے اندر موجود نے کہ اتنی اونچائی جیڑی سی نا، انہاں کہا بھی اس جگہ دی چاروں طرف انہوں حویلی ٹائپ بنا دیو، ان دی جگہ دی جیڑی اونچائی انہوں چوک دیو دیواراں، اور 30 فٹ ان دی جیڑی سی نا لمبائی، انہاں کہا جی لمبائی دے اندر 30 فٹ کر دیو، اور جیڑی 45 فٹ سی نا ان دی او کر دیو چوڑائی، اے ایک قلعہ تیار کر دیو۔ اور ان دے اندر حکم دے دیتا گیا کہ سارے نا بابل شہر دے اندر اعلان ہو گیا بھی سارے نا لکڑیاں اپنی اپنی طاقت دے مطابق نہ لیا کے اندے وچ سٹ دے جاؤ۔ کتاباں دے اندر لکھیا ہے کہ 1 مہینہ لکڑیاں اکٹھیاں کرن تے لگ گیا، اتنیاں اکٹھیاں لکڑیاں کرن دے واسطے، کندے واسطے؟ اللہ دے پیارے خلیل نو جلاون دے واسطے، کیونکہ انہوں نے کلمہ حق بلند کیتا سی نا، پتہ چلیا کہ جڑا بندہ حق دا کلمہ بلند کردا ہے نا، پھر مشکلات پہلے انہوں نے انتظار کر رہی ہوندیاں نے۔ 16 یا 17 سال عمر ہے اجے حضرت ابراہیم علیہ السلام دی۔ تے علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ آپ نے لکھے آئے کہ بیبیاں نا عورتاں منت مان دیا سن کہ اگر ساڈا پتر بیمار ہے انہوں صحت مل گئی نا تو اسی اینے من لکڑیاں ابراہیم نو جلاون دے واسطے دیواں گیا۔ انہاں اپنا مذہبی فریضہ سمجھیا تے او جناب پھر انہاں کیتا بھی، صحت جدوں مل گئی تے انہاں جناب وہ لکڑیاں پھر لیا کے کٹھیاں بھی کیتیاں، جمع کر دے گئے۔ لکڑیاں جدوں جناب اکٹھیاں ہوئیاں 1 مہینے دی تقریباً ٹائم لگیا لکڑیاں نو اکٹھیاں کرن تے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نو جناب قید دے اندر ڈال دیتا گیا۔
آپ نو قیدی بنا دیتا گیا لکڑیاں اکٹھیاں کر رہے نے 1 مہینے دا ٹائم لگ گیا لکڑیاں اکٹھیاں کر دیا اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام حضور علیہ السلام دے اس دادا جان حضرت ابراہیم علیہ السلام نو قید کر دیتا گیا میاں صاحب نے اس کا بڑا خوبصورت نقشہ کھچیا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے نے مشکل اندر وہ مشکل اندر وہ مشکل پہ گئی دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی تیریا تو ہی جانے دم مارن دی جانا کوئی تیریا تو ہی جانے میں تے کہنا ہے اس آیت دا ترجمہ ہے فَإِنَّمَا الْعُسْرِ يُسْرًا إِنَّمَا الْعُسْرِ يُسْرًا اس واسطے میاں صاحب نے آکھا ہے کہ مشکل اندر او مشکل پہ گئی تے دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی او تیریا تو ہی جانے حضرت ابراہیم علیہ السلام نو جلاون دے واسطے لکڑیاں اکٹھیاں کیتیاں جا رہیاں نے لکڑیاں اکٹھیاں ہو گئیاں کن جناب اگ جلا دیتی گئی 1 مہینے دا جناب وقت لگیا اگ دے شولے پڑک گئے اگ دے شولے جناب بلندیاں تے پہنچ گئے کتاباں دے اندر لکھیا ہے او جناب 1 میل دے فاصلے تو کوئی پرندہ گزردا انی تپش اس اگ دی ہو گئی جناب کوئی پرندہ گزردا جناب بھسم ہو کے جل کے اس اگ دے اندر چلا جاندا 1 میل دی مسافت دوار تو تپش انی زیادہ ہوگی کوئی نیڑے نہ جاوے اچانک کی ویکھیا ہے ہر جناب جانور کوشش کر رہا ہے اگ نو بجھاون دی انہاں جانوراں دے اندروں جناب 1 جانور ایسا ہے جن دا نام چھپکلی ہے او جناب دوروں کھڑے ہو کے پھوکا مار رہی ہے اگ تیز کرن دے واسطے او پھوکا مار رہی ہے اگ تیز کرن دے واسطے اسی طرح ہی جناب شارین نے لکھیا کہ 1 پرندہ جن دا نام ہد ہے قرآن دا اس پرندے دا قرآن دے اندر بھی ذکر موجود ہے اس ہد پرندے تے اللہ نے 1 نورانی تاج سجایا ہے اللہ نے کونے چہرے تے جناب سر دے اتے والا دا سرخ رنگ دا تاج بنایا ہے او ہد کی کردا ہے دریا تے جاندا ہے چونچ دے اندر پانی لے کے آندا ہے دوروں جناب قطرے سٹدا ہے کتاباں دے اندر لکھیا ہے چھپکلی پھوکا مار دی ہے ہد جناب قطرے دوروں لے کے آ کے اگ بجھاون دے واسطے سٹدا ہے پیارے دوستو نہ ہد دے قطرے سٹیا اگ بجھنی ہے نہ چھپکلی دے پھوک ماریا اگ زیادہ ہونی ہے لیکن اوندا اگ لگانا فطرت ہے ہد دا اگ بجھانا فطرت ہے میرے تے تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا چھپکلی جتھے بھی لبے انہوں مار دے وہ شارین نے لکھیا حضور نے فرمایا چھپکلی نو مار دے وہ
صحابہ نے عرض کیتی کملی والیا اے چھپکلی نو مارن دا حکم کیوں دیتا جے؟ میرے تے تیرے کریم آقا نے فرمایا اے چھپکلی نے جدو میرے دادا ابراہیم دے واسطے اگ جلائی گئی سی اے چھپکلی نے ادو پھوکا ماریاں نے اے چھپکلی نے اس واسطے میرے آقا نے فرمایا مارن دا حکم دیتا گیا ہے۔ اتے اور بھی ایک چیز گل سامنے آ گئی، میرے آقا نے فرمایا جڑا نبی دا بے ادب تے گستاخ ہے او چھپکلی ہوے تے انہوں بھی مار دے وہ انہوں دنیا تے جیون دا حق کوئی نہیں جڑی نبی دی گستاخ ہے۔ جڑے جانور گستاخ نبی دا ہوے انہوں مصطفیٰ نے مارن دا حکم دیتا ہے۔ جس نے نبی دی گستاخی کیتی جانور ہوے انہوں تے دنیا تے جین دا حق کوئی نہیں۔ تے جڑا جنا میرے نبی دے بارے گستاخی کرے جڑا میرے نبی کریم دے بارے کوئی گل کرے اللہ دے نبی دی گستاخی چھپکلی کرے تے انہوں جین دا حق کوئی نہیں۔ اے جانور گستاخی کرے جین دا حق کوئی نہیں۔ انسان گستاخی کرے تے انہوں بھی دنیا تے جین دا حق کوئی انہوں بھی پھر جین دا حق کوئی نہیں۔ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے آقا دی زوجہ محترمہ آپ کے حجرے دے اندر نہ ایک عورت آئی، اس عورت نے آ کے دیکھیا نا کہ آپ کے حجرے دے اندر نیزہ پہ آئے، نیزہ جنہا جنگ دے اندر استعمال ہوندا سی۔ وہ بی بی کہن لگی عائشہ جنگ دا بھی کوئی موسم کوئی نہیں، صورتحال کو نہیں جنگ دی تے عورتاں نو ویسے بھی جنگ دے اندر جان دی اجازت نہیں، لڑن دی اجازت نہیں، اے نیزہ ایتھے کی کر رہا ہے؟ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے بھی اے نیزہ نہ میں چھپکلی مارن دے واسطے رکھے آئے۔ وہ کہنے لگے جی انہوں نے کیوں مارنا ہے؟ انہوں نے کہا جی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بھی جیڑا چھپکلی نو پہلے وار دے اندر مارے گا نا انہوں ثواب زیادہ ملے گا، جیڑا دو وارہ دے اندر مارے انہوں تھوڑا جا ثواب کٹ ہو جائے گا، تین وار دے اندر مارے ثواب اور کٹ ہو جائے گا، ملے گا ثواب لازمی۔ پتہ چلیا چھپکلی دا قصور کی سی، صرف پھوک ماری، آگ جلائی جا رہی سی انہیں پھوکا ماریاں، نبی دے دشمن دا ساتھ دیتا، نبی دی گستاخی کیتی تے قیامت تک انہوں مارن دا حکم دے دیتا گیا۔ چھپکلی جانور ہو کے کرے نبی دی بے ادبی تے حضور نے فرمایا انہوں جیون دا حق کوئی نہیں۔ تے میرے آقا نے فرمایا صحابیوں جیڑا کرے نا میری شان دے اندر گستاخی انہوں بھی دنیا تے زندہ رہن دا حق کوئی نہیں۔ تاریخ دیا کتاباں پڑھیاں پڑھیاں نے جنہ دے اندر صحابہ نو میرے آقا نے اپنے گستاخاں نو مارن دا حکم دیتا ہے۔ اگر اس پاسے چلے گئے اے جناب موضوع تبدیل ہو جائے گا، کیونکہ یہ موضوع پھر ختم نبوت دے ٹاپک تے آ جاندہ ہے تے انشاءاللہ کس دن موقع ملیا تے اس موضوع تے وضاحت دے نال انشاءاللہ بیان کران گے۔ ہن او ہد جڑا جانور ہے نا ان دی خوبی کی ہے، ان دی شان کی ہے، ان دا مقام کی ہے تے انہوں او مقام تے عزت تے مرتبہ ملیا کیویں؟ اللہ دے قرآن دے اندر بھی ذکر ہے جدو حضرت سلیمان علیہ السلام سفر تے جا رہے سن، سورۃ النمل دی آیت نمبر 20 دی تفسیر ہے، شور جا کر کے انہوں اگے چلنے ہیں تے حدود نے آکھیا بھی مینوں نال لو، مینوں اللہ نے خوبیاں تے کوالٹیاں عطا کیتیاں نے، او اگے چل کے دسنے ابھی او خوبی کی سی۔ حضور علیہ السلام دے پیارے غلاموں اے ہد نامی جڑا پرندہ ہے اللہ نے اندے سر تے جناب
لال کلر دا انہی بالا دا تاج بنایا ہے اے ہنود نو اللہ نے ایک خوبی عطا فرمائی ہے اے جناب زمین تے اور آسمانہ تے اڑدا جا رہا ہے انہوں اللہ نے طاقت دیتی ہے دس دے میں گا کینی زمین دے نیچے پانی ہے کینی زمین خشک ہے کینی زمین دے نیچے پانی ہے انہوں اللہ نے خوبی تے طاقت عطا فرمائی ہے اس ہنود دے جناب جنہ سر دے اتے تاج ہے کتاباں دے اندر لکھے آئے اے جناب اڑدیاں جنے انسان دے جناب جسم دے سر دے اتوں گزر جائے اللہ انہوں دنیا دے اندر بادشاہی عطا فرما دیندہ ہے اے ہدود جن نے جناب قطریں چاند ابراہیم علیہ السلام دے اگ لگن تے بجان دے اندر اے تھوڑی جی مصطفیٰ دے محبوب دے نال ادب کیتا ہے اللہ دے خلیل دی عزت کیتی ہے او در جناب چھپکلی ہے جن نے بے ادبی کیتی ہے پتہ چلے اللہ جنہیں نبیان دی تعظیم کر دینے انہاں نو سیرات تاج عطا فرما دینا ہے جنہیں نبی دی بے ادبی کر دینے اللہ انہاں نو دنیا تو مٹا دینا ہے نام و نشان انہاں دا ختم ہو جانا ہے اے پیارے بھائیوں ہدود نو اللہ نے شان عطا فرمائی ہے اے مقام عطا فرمایا ہے جن دے انسان دے اتوں گزر جاوے گا پہلے نمبر تے جلدی ملے گا نہیں اگر اڑدیاں جڑے انسان دے سر دے اتوں گزر جاوے گا اللہ انہوں سلطنت بادشاہی عطا فرما دے گا اللہ انہوں عزتامی عطا فرما دے گا انہوں یہ مقام ملیا نبی دی تعظیم کرن دی وجہ تو چپکنی نو عذاب ملیا نبی دی بے ادبی کرن دی وجہ تو پتہ چلیا پامیں جانوریوں میں جڑا نبی دی عزت کرے گا ان دے سر تے اللہ تاج سجاوے گا جڑا نبی دی بے ادبی کرے گا اللہ انہوں دنیا تے جیندہ حق بھی عطا نہیں کرے گا کوئی انہوں جیندہ حق نہیں جڑا مصطفیٰ دے یا کسے بھی نبی دا بے ادب ہے انہوں دنیا دے اندر زندگی گزارن دا حق ہی کوئی نہیں تو پیارے بھائیوں پھر حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نو ہن تیاری ہو گئی مہینہ پورا اگ بل گئی اس شیطان آ گیا کول نمرود دے انہیں آگے آکھیا بھی آگ دا تسی بال لئیے 1 کلومیٹر تو 1 میل تو سیک جناب انہا تیز آ رہے ہیں آگ دے اندر انہا سٹے گا کون اگر کسی نے سٹنا بھی نا جانا بھی ہے نا کسی نے تپش اتنی زیادہ ہے نمرود نے اس وقت اندے تھوڑے ہوش و آواز کھلے انہیں آکھیا بھی آت گل سوچی نہیں ہے لیکن وہ شیطان سی نا انہیں آکھیا بھی کوئی گل نہیں تسی کوئی بہترین جا کاریگر لب گے نا بس مینوں دے دیو وہ انسانی صورت آ گیا نا انہیں آکھیا اندے کول نہ سٹن دے واسطے انتظام کروانا میرا کام ہے وہ بہترین کاریگر ایک لبیا انہیں جناب ایک ڈولی تیار کی تھی جنہوں منجنیک دا نام دیتا گیا یہ منجنیک پرانے وقتہ دے اندر جنگ دے اندر بھی استعمال کیتی جاندی سی جن دے اندر گولا رکھ کے نا تے دشمن دے بعد چلایا جاندہ رسیاں دے نال انہوں بند کے دے فل زور دے نال جمیں آپ دوسرے غلیل بھی آپ استعمال کرنے ہیں اس طرح دی منجنیک سی تے پیارے بھائیو اے منجنیک تیار کرن والے دا حشر پتہ ہی کی ہویا انہیں تیار کی تھی نا جدو ادو بعد چوندہ حشر یہ ہوا کہ زمین کھلی اے زمین دے اندر تنس گیا اور قیامت تک اے زمین دے اندر تنسدہ ہی جاوے گا اے جن نے منجنیک تیار کی تھی سی اے سزا اللہ نے قیامت تک انہیں مقدر دے اندر لکھ دیتی کہ میرے نبی دی جناب گستاخی دے اندر بے ادبی دے اندر تمہیں پورا شامل ہیں شیطان انہوں جناب چالان دے اندر پسامن والا سی پیارے دوستو ہن جدوں حضرت سیدنا ابراہیم علیہ السلام اس منجنیک دے اندر بٹھا کے نا تے آپ نے ہن جدوں چلاون دا ارادہ کیتا تے ادھر جناب اللہ دی قدرت تے آسمانہ دے فرشتے سارے نے جدو ویکھیا نا تے فرشتیاں نے آکھیا یا اللہ تیرا دوست ہے خلیل اللہ ہے تے یار یارہ نہ لیمے تے نہیں نہ کر دے
یاراں نوں تے یاراں نال محبت ہی بڑی ہوندی، پیار ہی بڑا ہوندا ہے۔ تے رب نے فرمایا میں کدوں روکیا تانوں، جاؤ جا کے کرو مدد میرے یار دی، جاؤ جا کے کرو مدد میرے یار دی، میں روکیا کدوں، تانوں منع کیتا ہے۔ اگر میرا ابراہیم تہاڈے کول مدد مانگدا ہے، لیندا ہے، تے جاؤ جا کے مدد کرو۔ حضور علیہ السلام دے پیارے غلاموں، اے فرشتے جناب زمین تے آ گئے، حضرت ابراہیم علیہ السلام دے کول آندھی والا فرشتہ آ گیا۔ آندھی والے فرشتے نے آ کے آکھیا حضور تسی حکم دے وہ ہوا چلا دیواں گا، اے ہوا چلے گی انہاں دا نام و نشان ختم ہو جاوے گا، جڑی اگ انہاں تواڈے واسطے جلائی اس اگ دے اندر انہاں دے سارے علاقے نو تہس نہس کر دیواں گا۔ حضرت سیدنا ابراہیم علی نبینا علیہ السلام نے فرمایا لا حاجت الا الیکم، مینوں تیری حاجت دی کوئی ضرورت نہیں، جا چلا جا۔ اے جناب فرشتہ بارش والا آ گیا، آ کے عرض کردہ ہے اللہ دے خلیلہ مینوں حکم دے وہ اینی بارش برسا دیواں گا، چند سیکنڈ دے اندر اگ دے شعلے ختم ہو جاون گے، چند سیکنڈ دے اندر اگ ختم ہو جاوے گی۔ آپ نے فرمایا تیری حاجت دی مینوں لوڑ کوئی نہیں، چلا جا۔ جناب فرشتیاں دا شہنشاہ، فرشتیاں دا سردار حضرت جبریل علیہ نبینا علیہ السلام اللہ دے نبی اللہ دے خلیل دے کول آ گئے، آ کے کہن لگے نے اے ابراہیم مینوں حکم دیو میں 1 منٹ لاواں گا، انہاں پہاڑاں نوں جوڑ دینا، اپنے پراں دے نال انہاں پہاڑاں نوں جوڑ کے اس بستی نوں مٹا دیواں گا۔ آپ نے فرمایا نا نا ایویں نہیں کرنا، تینوں مینوں تیری حاجت دی ضرورت کوئی نہیں۔ پھر جبریل نے جدوں دوبارہ آکھیا حضور میں حاضر ہاں، آپ نے فرمایا اگ جلاون والے دا نام کی؟ آکھیا نمرود اس دا نام ہے۔ آپ نے فرمایا اگ جلاون دے اندر تاثیر کندی ہے، جلائی تے نمرود نے لیکن مرضی کس دی شامل ہے؟ کہنے لگیا مرضی مالک خدا وحدہ لا شریک نہیں شامل ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جبریل جدوں جلاون وال جدوں میرا مالک مینوں جلا کے راضی ہے، جن نے اگ جلائی ہے اگر وہ مینوں جلا کے راضی ہے، اگر میرا رب مینوں جلاون دے واسطے راضی ہے، میں اوندا ابراہیم خلیل اللہ جلن دے واسطے راضی وا، اگر میں تے رب اسی ایک دوسریاں گلاں دے اندر راضی ہے، درمیان دے اندر جبریل تیرا کی کم بندا؟ آپ نے فرمایا تیرا کی کم؟ جے میرا مالک مینوں جلانا چاہتا ہے نا، جی میں میرا جے سونا میرے دکھ وچ راضی میں سکھ نو چلے پاواں، جے میرا مالک ہے چاہتا ہے۔ اے حقیقت اندر اگر خطیب بانا گل کریے نا تو ابراہیم علیہ السلام نے فرمایا آج ایک اگ اے لگی ہے تے ایک اگ اندر عشق دی لگی ہے، تو تسی سبحان اللہ کہا جا کے کہہ دینا۔ عشق دی گل ہوئے تے بندہ سبحان اللہ نہ کہے پھر یار محبت نال بولو ذرا سبحان اللہ۔ میں چاہنا کہ اس عشق دا ترجمہ سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ دی زبان تو نہ کروا لیے، اور اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرمانے نے عشق ماہی دے ہوئے اکالا لگیا کون بجھا دے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جا جھکاوے ہو ناسوں میں ناسوں بن دے وے راتی ستے آیا نے جگاوے ہو
سلطان باؤ رحمت اللہ علیہ آپ نے فرمایا جی میں بچہ زدی ہوندا ہے بچہ اگر رات نو زد کردا ہے وہ نہ سوندا ہے نہ سون دیندا ہے ایویں جدوں عشق دی اگ اندر جل جاندی ہے آپ نے اس چیز دی ترجمانی کیتی ہے آپ فرماندے نے نہ سویں نہ سومن دے راتی سنے آیان جگاوے میں قربان نہ تو باہو جیڑا بچھڑے یار ملاوے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جدوں آپ نو جناب مجنیک دے اندر ڈال کے اگ دے اندر سٹ دیتا گیا اللہ دا نبی جدوں اگ دے اندر جان لگیا اللہ نے فرمایا قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم فرمایا اے آقا میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا سلامتی والی ٹھنڈی ہونی کتابہ دے اندر لکھے آئے جدو جناب اللہ نے حکم دیتا پوری دنیا دے اندر آگ ٹھنڈی ہو گئی جیڑیاں بیبیاں جناب ہانڈی جناب آگ تے رکھ کے بیٹھیاں وہ انتظار کر دیا رہیاں آگ جناب سیک آگ دے اندر موجود نہیں سی کتابہ دے اندر لکھے آئے اگر اللہ رب العالمین دی ذاتی نافرمانی قلنا یا نارکونی بردم و سلامن علی ابراہیم اگر ابراہیم دا لفظ استعمال نہ ہوندا ساری دنیا دی اگ دے اندروں اگ والی تاثیر ختم ہو جانی سی اللہ نے فرمایا ابراہیم تے سلامتی والی ٹھنڈی ہونا ہی انی ٹھنڈی نہ ہوئی میرا ابراہیم نو سردی لگنی شروع ہو جائے حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ جدوں اگ دے اندر آئے نے آپ نے آن تو پہلے تخت تیارے آپ دے ادھر والے پاسے چمیلی دے بوٹے لگے نے ایک پاسے گلاب دے پھول لگے نے ایک پاسے جناب موتیے دے پھول لگے نے جبریل علیہ السلام دوپٹے دے نال ایک کپڑا پکڑ کے ابراہیم علیہ السلام دا پسینہ صاف کر رہے نے انی تو پشی آئی ہے ابراہیم علیہ السلام نو صرف پسینہ آیا ہے کیونکہ سلامتی والی آگ ٹھنڈی ہوندہ حکم دیتا گیا سی میں آکھیا واہ ابراہیم تیرے کریم وقتہ تو قربان جاوا او جبریل جڑا آسمانہ تے بیٹھ کے فرشتیاں دی سرداری تے جناب حکم چلا دائے آج اللہ نے فرمایا جا میرے ابراہیم دے کول میرے خلیل اللہ دے کول جا تے جا کے میرے خلیل اللہ دا پسینہ صاف کر پتہ آن والی قوم نو چل جاوے پاوے نورانی فرشتیاں نا سردار کیوں نہ ہوئے جدو نبی دی خدمت دی اندر جانا ہے پھر غلام بن کے جانا پوے پھر ابراہیم علیہ السلام جدوں آگ دے اندر گئے نا باہروں بیٹھا ماں ویکھ رہی سی ماں نے جدوں سارے معاملات اندر والے ویکھے نا تے ماں کہندی ہے واہ ابراہیم تیرا رب کڈا چنگا ہے اگر کمیں تے میں بھی نہ آ جاواں اندر آخر ماں سی نا آپ نے فرمایا بھی آ جاؤ ماں پھر گئی ابراہیم علیہ السلام نے مل کے آئی پیارے بھائیوں میں پہلے عرض کیتی ہے بغیر امتحان دین تو بندہ پاس نہیں ہو سکتا کوئی بھی امتحان ہوئے بغیر امتحان تو کامیابی نہیں مل سکتی اگر حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار بنے نے نا تے پہلے قربانی پیش کیتی ہے پھر سرداری ملی ہے تے اے تو پھر
امتحان ان دے اندر جدو کامیابی ہوئی نا پھر اگے زندگی دے اندر اور بڑے امتحانہ دے اندر آزمایا گیا ابراہیم علیہ السلام نو. یہ موضوع انشاءاللہ چلدا جا رہا ہے. اگلے جمعۃ المبارک مزید جڑے اگے امتحانہ دے اندروں ایک امتحان ابراہیم علیہ السلام دے کولوں لیا گیا اس دا انشاءاللہ ذکر خیر کران گے. اللہ سانو جلدی حاضر ہومن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب